الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا قابل صد احترام علماء کرام، معزز سامعین حضرات، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مینوں یہ پتا چلیا ہے کہ اج دا یہ پروگرام ایک خوش نصیب بچے دے حفظ قرآن دی تکمیل دے موقع تے انعقاد پذیر ہے، اور میں دیکھ رہا سا حافظ محمد زبیر حافظہ اللہ، جنہوں اللہ نے قرآن مجید اپنے سینے چ محفوظ کرن دی سعادت عطا فرمائی ہے،
اللہ اس بچے نو دنیا اور آخرت دیاں حقیقی کامیابیاں نصیب فرما، اور جس استاد نے اس بچے نو قرآن پڑھایا ہے محترم جناب قاری عبدالرزاق صاحب حافظہ اللہ، اللہ اینا قاری صاحب نو اپنی رحمت دے نال دنیا اور آخرت دے اندر بلندیاں اور مقام دے اور مرتبے دیاں بلندیاں اور عزتاں اور شانہ عطا فرما، اور آخرت دے اندر میرے مولا انہاں نو اپنی جنت وچ اعلیٰ محل نصیب فرما۔ حضرات، ایسے ہی مناسبت نل چند معروضات اور گزارشات اللہ دے قرآن دے حوالے نل پیش کرنا چاہنا۔ قرآن ایک ایسی کتاب ہے جنہوں اللہ نے نازل فرمایا ہے۔ سید الملائکہ حضرت جبرائیل علیہ السلام انہوں لے کے آئے، اور سید الانبیاء امام المرسلین سید البشر ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ مبارک تے اللہ نے اس قرآن نو نازل فرمایا۔ حضرات، قرآن نو اتارن والا رب العالمین ہے، اور قرآن ذکر للعالمین ہے۔ جیڑا قرآن نو لے آن والا فرشتہ ہے او سید الملائکہ تمام فرشتیاں دا سردار ہے۔ جس پیغمبر تے اے قرآن اتریا او پیغمبر رحمت للعالمین ہے، اور جنہ شہران دے اندر اے قرآن اتریا او شہر حرمت والے قرار دیتے گئے۔ اسی طرح اے قرآن جدے نال جڑدا گیا اونوں اللہ اس قرآن دی وجہ تو عزتاں عطا فرماندا گیا۔ اے قرآن جنہ شہراں چایا وہ شہر سارے شہراں تو آلہ بن گئے۔ میرے رب نے انہاں شہراں دیاں قسماں کھا دیاں۔ اے قرآن جس پیغمبر دے سینے تے نازل ہویا او پیغمبر ساری کائنات دے سردار امام الانبیاء و امام المرسلین بن گئے۔ حضرات، اے قرآن جس انسان دے سینے وچ بھی آیا او عزتاں پاندا گیا، مقام پاندا گیا، مرتبے پاندا گیا۔ حضرت ابو بکر آئے، جدوں آئے سن ابو بکر سن قرآن نال جڑے صدیق بن گئے۔ عمر آئے، جدوں آئے سن عمر بن خطاب سن قرآن نال جڑے عمر فاروق بن گئے۔ عثمان آئے، جدوں آئے اودوں عثمان سن، جدوں قرآن نال جڑے ذوالنورین بن گئے، عثمان غنی بن گئے۔ علی المرتضیٰ آئے، جدوں آئے سن علی بن ابی طالب سن، قرآن نال جڑے حیدر قرار بن گئے۔ حضرات، ایک قرآن جدے نال بھی جڑدا گیا، جیڑا بھی اس قرآن نو اپنے سینے وچ اور اپنے عمل وچ محفوظ کردا گیا، میرا رب انہوں دنیا اور آخرت دی اندر عزتاں عطا فرماندا گیا۔ اے قرآن دیاں عظمتاں نے،
ایک قرآن دے شان نے. میں ایتھوں ہی تو انو ایک مثال دیا. اب ایکو نا حافظ محمد زبیر, میں نو نہیں پتا اس بچے دی عمر کنی ہے. ایک بچہ 10-12 سال دا 13 سال دا قرآن دا حافظ بن جاندہ ہے. رمضان المبارک آندہ ہے, اسی انہوں مسلح امامت تے کھڑا کرنے ہاں, او دے پیچھے تراویح دی نماز پڑھنے ہاں, او دے پیچھے فرض نماز پڑھنے ہاں. بچہ قرآن پڑھ رہے ہے, او دے پیچھے بڈھے بھی کھڑے نے, او دے پیچھے جوان بھی کھڑے نے, او دے پیچھے بڑے بڑے مالدار بھی کھڑے نے, او دے پیچھے بڑے بڑے ذاتاں برادریاں والے بھی کھڑے نے, او دے پیچھے بڑے بڑے سیاستدان بھی کھڑے نے. اور میں کہنا اگے ایک امام کھڑا ہے 12-13 سال دا کھڑا ہے, پیچھے صدر پاکستان کھڑا ہو جائے, وزیر اعظم کھڑا ہو جائے, ایم پی اے ایم این اے کھڑا ہو جائے, او دے پیچھے ڈی ایس پی کھڑا ہو جائے, او دے پیچھے ایس ایس پی کھڑا ہو جائے, او دے پیچھے تھانے دار کھڑا ہو جائے, او دے پیچھے ایس ایچ او کھڑا ہو جائے, او دے پیچھے چودھری کھڑا ہو جائے, او دے پیچھے پرے پنچایتاں پگتان والا قاضی اور جج کھڑا ہو جائے, ساری دنیا دا بادشاہ او دے پیچھے کھڑا ہو جائے. اور جب تک اس 13 سال دے بچے نے اللہ اکبر کہہ کے رکوع نہیں جانا, پیچھے کھڑا ہون والا کوئی بھی ہوئے رکوع جا سکدا نہیں جا سکدا. رکوع چلا گیا. ہن جب تک اس بچے نے سمیع اللہ لمن حمیدہ کہہ کے رکوع اٹھنا نہیں, پیچھے کروڑ پتی بھی کھڑے اور رکوع تو سر چک سکدا, چک کے بخائیں ہم والا نماز جاندی رہ گی. اور وعید بڑی سخت ہے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جیڑا امام تو نماز دے دوران اگے نکلن دی کوشش کر دے, او دے تو پہلا رکوع جان دی کوشش کر دے, او دے تو پہلا رکوع اٹھن دی کوشش کر دے, او دے تو پہلا سجدے جان دیاں سجدیاں اٹھن دی کوشش کر دے. فرمایا مینو محمد نو ڈارے کدرے اللہ او دی شکل گدے دی شکل نہ بنا دے. اس 13 سال دے بچے تو پہلا سلام پھیر کے وخا, اس 13 سال دے بچے تو پہلا رکوع سر چک کے وخا. اچھا ہن اس 13-12 سال دے بچے نو اے عزت عطا کنے کیتی ہے؟ قرآن نے. کنے عطا کیتی ہے؟ اینو عزت رب نہیں دیتی ہے, لیکن سبب کی ہے رب دا قرآن. ایک قرآن ہے دے سینے بچ آیا ہے, او دے نال دے بچے بھی تے بڑے نے, کوئی بار بانٹے کھیڑ رہے ہے, کوئی جناب تاش کھیڑ رہے ہے, کوئی گلی ڈنڈا کھیڑ رہے ہے, کوئی کرکٹ کھیل رہے ہے, کوئی موبائلہ تے گیمہ کھیل رہے ہے, کوئی کچھ کر رہے ہے, کوئی کچھ کر رہے ہے, لیکن او دے سینے جو قرآن آ گیا انہوں میرے رب نے مسلح امامت تے کھڑا کر دیتا ہے. حضرات اے عزت ملی ہے تے قرآن دی وجہ تو, اے عظمت ملی ہے تے بولو کی دی وجہ تو؟ قرآن دی وجہ تو. اللہ مینو تو انو قرآن نال جڑن دی توفیق عطا فرما دے. رب مینو تو انو قرآن دے نال پیار پان دی توفیق عطا فرما دے. وہ اے قرآن ہے جیڑا لوگاں نو عزتاں عطا کر دے. آکھو گے کتھے لکھی ہے؟ قرآن دے اندر لکھی ہے. مولا فرماندے نے اللہ نے قرآن میں چاہ کیا نا, اب مہینہ رمضان دا مہینہ تے ربیع الاول دا بھی ہے, ربیع الثانی دا بھی ہے, جمادی الاولی دا بھی ہے, جمادی الاخری دا بھی ہے, مہینہ رجب دا بھی ہے, مہینہ شعبان دا بھی ہے, مہینہ محرم دا بھی ہے, مہینہ سفر دا بھی ہے. پر جیڑی عظمت رمضان دے مہینے نو ہے او کسے اور 11 مہینیاں چو کسے نو ہو سکدی
نہیں ہو سکتی۔ اللہ رمضان نو اینی عظمت کیوں ملی ہے؟ فرمایا اس واسطے کہ شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ فرمایا اس رمضان دے مہینے دی اے عظمت اتنی زیادہ اس واسطے وے، اے دی ایکو کٹاؤ تھوڑی جی تے آواز صاف کرو تاکہ لوگاں نو سمجھ آئے، تے ایکو جی آواز رہن دیو، قرآن پڑھیا جائے تامی ہوں جی رہن دیو، مہربانی فرماؤ۔ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا مہینہ رمضان دا بڑیاں برکتاں والا مہینہ ہے، مہینہ رمضان دا بڑیاں عظمتاں والا مہینہ ہے، مہینہ رمضان دا بڑیاں شانہ والا مہینہ ہے، کنیاں کو عظمتاں والا مہینہ ہے، کنیاں کو شانہ والا مہینہ ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ومن قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ نبی پاک فرماندے نے جڑا رمضان دے مہینے دا روزہ رکھ دے اللہ تے ایمان رکھ دے ہاں تے اللہ کو اجر تے ثواب دی امید رکھ دے ہاں۔ فرمایا اللہ دے پچھلے سارے گناہاں تے معافی دا کلم پھیر دیندے نے۔ جڑا رمضان دیاں راتاں نو قیام کر دے اللہ تے ایمان رکھ دے ہاں اللہ کو اجر تے ثواب دی امید رکھ دے ہاں، اللہ دے پچھلے صغیرہ تمام گناہاں تے معافی دا کلم پھیر دیندے نے۔ اے اتنا رمضان دا مہینہ برکت والا ہے، اے دے روزے انسان دے گناہاں دی بخشش دا سبب بن جاندے نے، اے دا قیام انسان دے گناہاں دی بخشش دا سبب بن جاندے ہے۔ اللہ اس مہینے دی اتنی فضیلت کیوں ہے؟ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اس مہینے دی اتنی زیادہ فضیلت اس واسطے وے اس مہینے دی اندر میرا قرآن نازل ہوئے ہے، اس قرآن دی وجہ تو میں اس مہینے نو اتنیاں عظمتاں عطا فرما دیتیاں نے، اس مہینے نو میں اتنے مقام تے مرتبے عطا فرما دیتے نے، اور راتاں تے سارے سال دیاں موجود نے، پر جیڑی رات رمضان دے اندر قدر والی ہوندی ہے اس رات نو میرے رب نے ساریاں راتاں تو افضل بنا دیتا ہے۔ کوئی رات پورے سال دی رمضان دی قدر والی رات دا مقابلہ نہیں جے کر سکتی۔ عرشاں والے اس لیلۃ القدر دا کی مقام ہے؟ فرمایا من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ اللہ فرماندے، نبی پاک فرماندے نے جڑا لیلۃ القدر رمضان دے اندر جڑی قدر والی رات ہوندی ہے، جڑا اس رات دا قیام اللہ دی رضا واسطے کردا ہے، اللہ او دے بھی پچھلے سارے صغیرہ گناہ معاف فرما دیندے نے۔ اور اللہ اور کیڑی قدر والی رات دی فضیلت ہے؟ فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، فرمایا اس رات دی عبادت ہزار مہینے دی عبادت نالو افضل ہو جاندی ہے۔ اللہ اور دی کی فضیلت ہے؟ فرمایا تنزل الملائکۃ والروح فیہا، اس رات دے اندر اللہ دے فرشتے نازل ہوندے نے، اس رات دے اندر سید الملائکہ حضرت جبرائیل علیہ السلام اللہ دے حکم دے نال اللہ دیاں رحمتاں تے سلامتیاں لے کے نازل ہوندے نے۔ اللہ اینیاں فضیلتاں اس لیلۃ القدر دیاں، اے دے اندر قیام کریے گناہ معاف ہو جاندے نے۔ اللہ اس رات دے اندر فرشتے اتر دے نے، اللہ اس رات دے اندر حضرت جبرائیل علیہ السلام نازل ہوندے نے، اللہ اس رات دے اندر فرشتے رحمتاں لے کے نازل ہوندے نے، اللہ اس رات دے اندر فرشتے سلامتیاں لے کے نازل ہوندے نے۔ اللہ اے جیڑی تو
فضیلت لیلۃ القدر نو عطا کی تھی کسے اور رات نو عطا کیوں نہیں کی تھی؟ فرمایا اے لیلۃ القدر دی اپنی فضیلت اس واسطے وے اللہ کا دے تو میں فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر، کیونکہ میں اپنا قرآن اتاریا تے قدر والی رات وچ نازل فرمایا۔ اس قرآن دیاں فضیلتاں نے، اس قرآن دیاں برکتاں نے، جیڑی رات وچ قرآن آیا اور رات ساریاں راتاں تو افضل بن گئی۔ اے جیڑے مہینے وچ قرآن آیا اور مہینہ سارے مہینیاں تو افضل بن گیا۔ جیڑے شہراں وچ قرآن آیا اور شہر سارے شہراں تو افضل بن گئے۔ جیڑے نبی تے قرآن آیا اور نبی سارے نبیاں دا سردار بن گیا۔ جیڑا فرشتہ قرآن لے کے آیا اور فرشتہ سارے فرشتیاں دا سردار بن گیا۔ او دنیا جہان دیو لوگو، او اس مسجد دے اندر بیٹھ کے سنن والیو، جیڑے مرد دے سینے وچ قرآن آ جاندہ ہے رب انہوں دوجے مرداں تو افضل بنا دیندہ ہے۔ جیڑے انسان دے سینے وچ قرآن آ جاندہ ہے اللہ انہوں دوسرے انسانہ تو افضل بنا دیندہ ہے۔ اور کیوں نہ بنائے؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد، گاج کے کہو گاج کے صلی اللہ علیہ وسلم فرما گئے، آپ فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے او دنیا جہان دیو لوگو، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ فرمایا اللہ اس قرآن دی برکت دے نال کئیاں قوماں نو بلندیاں عطا فرما دیندے نے۔ رب اس قرآن دی وجہ تو کئیاں قوماں نو عزتاں عطا فرما دیندے نے۔ رب اس قرآن دی وجہ تو کئیاں قوماں نو بلند مقام عطا فرما دیندے نے۔ وَيَعْزَوْ بِهِ آخَرِينَ، تے جڑے اس قرآن تو ناتا توڑ لیندے نے، جڑے اس قرآن تو دور ہو جاندے نے، جڑے اس قرآن نو نہیں پڑھ دے، جڑے اس قرآن تے عمل نہیں کر دے، جڑے اس قرآن نال محبت نہیں پاندے، جڑے اس قرآن نال پیار نہیں کر دے، میرا رب وَيَعْزَوْ بِهِ آخَرِينَ انہاں نو ذلت تے رسوائی دیاں اتھا گہرائیاں دے اندر چھوڑ دیندے۔ جیڑے اس قرآن نال تعلق جوڑ لیندے نے انہاں نو میرا رب عزتاں عطا فرما دیندے۔ جیڑے اس قرآن نال ناتا جوڑ لیندے نے اللہ انہاں نو مقام تے مرتبہ عطا فرما دیندے۔ جیڑے اس قرآن نال ناتا توڑ لیندے نے انہاں نو رب ذلیل تے رسوا کر دیندے۔ اس واسطے آؤ اج اس بچے دے حفظ قرآن دی تکمیل دے موقع تے میں تانوں ساریاں نو اے دعوت دینا چاہنا، آؤ جس طرح اس بچے نے اپنے سینے قرآن نو محفوظ کیتا ہے، تسی بھی اپنے بچیاں نو لے آؤ، انہاں نو قرآن حفظ کرواؤ، انہاں دے سینیاں قرآن محفوظ کرو، اپنی بیٹیاں نو قرآن حفظ کرواؤ، اپنے بیٹیاں نو قرآن حفظ کرواؤ، خود قرآن حفظ کرو، اپنی گھر والیاں نو قرآن یاد کرواؤ، اور جنہ یاد ہو سکتے ہو نہیں کرواؤ، جنہ پڑھ سکتے ہو نہیں یاد کر لو۔ ضروری تے نہیں کہ تسی سارا ہی یاد کرو، کم از کم تریاں پارا تے زبانی یاد کر لے، کم از کم سورہ ملک تے زبانی یاد کر لے، کم از کم سورہ الف لام میم سجدہ تے زبانی یاد کر لے، کم از کم سورہ یاسین تے زبانی یاد کر لے، کم از کم سورہ الرحمن تے زبانی یاد کر لے، کم از کم سورہ مزمل تے زبانی یاد کر لے۔ اور جدو تو نماز پڑھے ہاتھ سینے تے بننے ہون، اسی کی میں نماز پڑھنے ہاں، سورہ فاتحہ پڑھی مگروں پڑھی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، چل اللہ اکبر، دوجی رکعت کھلوتے سورۃ فاتحہ پڑھی انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر، چل دوجی بھی گئی آ، 5 منٹ لنگے نہیں ہوں اور 4 فرض تھا پڑھ لینی۔ اوے اللہ دیا بندیا تینوں کالیاں پیاں نے، تینوں اس گل دا علم ہی نہیں، میرے تے تواڈے پیغمبر جناب محمد اچھی آکو صلی اللہ ہو، تسی بڑے ہی ٹھنڈے ہو تے سست ہو، گاج کے کہو صلی اللہ ہو،
صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے افضل الصلاۃ طول القنوت، بہترین نماز افضل نماز ہوے جدے وچ قیام لمبا ہوئے، افضل نماز ہوے جدے وچ قیام لمبا ہوئے۔ ہن تو انا اعطیناک الکوثر پڑھ کے رکوع سجدے کریاں ہے، قل هو اللہ پڑھ کے رکوع سجدے کریاں ہے، نکیاں نکیاں رکعتاں پڑھ کے تو نماز پڑھے، کنا ہی چنگا ہوئے کہ تینو اللہ دا قرآن کئی جگہ تو یاد ہوئے، تے جدو تو نماز پڑھن لگے تکبیر قائد اہل حدیث حضرت مولانا علامہ طارق محمود یزدانی صاحب، حضرت مولانا رانا حبیب الرحمان ضیاء صاحب، مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان۔ توجہ ہے، توجہ فرماؤ، کنا ہی چنگا ہوئے کہ تو صرف قل هو اللہ پڑھ کے انا اعطیناک الکوثر پڑھ کے نماز پڑھن دی بجائے ہاتھ بننے ہون۔ توجہ فرمانا، میں تھوڑا جا قرآن سنانا چاہنا، حضرت صاحب توجہ فرمانا، چلو ویکھ لو ویکھ لو، رانا صاحب تو انہوں ویندے نے پہ دھیان کرو ذرا، ماشاءاللہ، لو جی ویکھ لیا جی، ہون تھوڑی توجہ فرماؤ گئی چلے، اللہ تو ان جزائے خیر دے۔ ایک دیکھو نا تسی قل هو اللہ پڑھ دیو، انا اعطیناک الکوثر پڑھ دیو، میں نہیں کہندا کہ نہیں پڑھنی چاہیے، پڑھنی چاہیے، پر نکیاں نکیاں رکعتاں تو پڑھ کے تے انج نماز پڑھ کے نس جان ہے، تے کنا ہی چنگا ہوئے تو افضل نماز پڑھ، افضل نماز پڑھ۔ میرے پیغمبر نے کی فرمایا، کی میں حدیث بیان کیتی ہے، افضل نماز کیڑی ہے جدے وچ کی لمبا ہوئے، سارے بولو کی لمبا ہوئے، یہ مطلب ہے تساں سنیے نہ کوئی نہیں سنی، سارے بولو کی لمبا ہوئے، قیام لمبا ہوئے۔ آ گلاں یاد کریا کرو، سنیا کرو، یاد کریا کرو، نکیاں نکیاں گلاں یاد کر کے لے کے جایا کرو، بال بچے نو سنایا کرو۔ فرمایا میرے نبی علیہ السلام نے افضل نماز ہوئے جدے اندر قیام لمبا ہوئے، تے کنا سونا کم ہوئے، تیریاں بچیاں قرآن یاد کیتا ہوئے، تیرے بیٹیاں قرآن یاد کیتا ہوئے، کنا چنگا ہوئے تینو سورتاں یاد ہون، تے نماز دا ٹائم ہوئے اللہ اکبر کہہ کے ہاتھ سینے تے بن لے جان، سورت فاتحہ پڑھ لئی جائے، سورت فاتحہ پڑھن تو بعد پھر قل هو اللہ پڑھ ضرور پڑھ، پر قل هو اللہ دے نال کوئی لمبی جی سورت بھی پڑھ لے، پڑھنا یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشیۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا۔ دوجی رکعت دی اندر نالے فاتحہ پڑھ، نالے پڑھنا شروع کر دے، لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان نجمع عظاما۔ کوئی 15-20 منٹ لگن تینو 4 فرض پڑھ دیاں تے تینو سواد آئے میرے رب نال گلاں کر دیاں، پر کدوں آئے گا جدو قرآن سینے میں جو ہوئے گا، جدو کوئی سورتاں یاد ہون گیاں، تے جے صرف قل هو اللہ یاد ہوئی تے پھر قل هو اللہ پڑھی جانی ہے نا، اور قل هو اللہ بڑی فضیلت والی ہے، قل هو اللہ بڑیاں شانہ والی ہے، قل هو اللہ بڑے مقامہ والی ہے، پر میرے کہن دا مطلب ہے قرآن یاد کر، لمبی کی رات کر، میرے پیغمبر دے فرمان دے مطابق اپنی نماز نو افضل نماز بنا۔ رب نو بڑا ہی چنگا بندہ لگ دے جدو ہاتھ بن کے کھلوتا ہوئے تے قرآن دیاں تلاوتاں کردہ ہوئے، انج جو حافظ محمد زبیر صاحب نے ہاتھ بننے ہون تے پڑھ دے ہون، کی پڑھ دے ہون؟ پڑھ دے ہون لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان لن نجمع عظامہ بلا قادرین علی ان نسوی بنانا بل يريد الإنسان
الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم القيامة فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر يقول الإنسان يومئذ أين المفر اور جدو نماز انج قرآن پڑھیا جائے پھر پڑھن والے نو بھی سرور آندا ہے تے سنن والے نو بھی آندا ہے کہ نہیں آندا اے آندا جے اللہ سانو قرآن تو سرور حاصل کرن دی توفیق عطا فرمائے اللہ قرآن تو سکون حاصل کرن دی توفیق عطا فرمائے اوے میں دسنا کی چاہنا اس قرآن نال جڑ جاؤ قرآن بڑیاں عظمتاں والا قرآن بڑیاں شاناں والا تے میں دیکھ رہا سا حفظ کیتا ہے حافظ محمد زبیر نے کہ حافظ بنایا ہے جناب پڑھایا ہے قاری عبدالرزاق صاحب نے حافظہم اللہ اللہ انہاں دعاں تے اپنی رحمتاں نازل فرمائے وہ پتا جے ایک قاری صاحب نو کنہ رب نے مقام دے چھڑی ہے اس قاری صاحب نو رب نے کنی عزت دے چھڑی ہے تے حافظ محمد زبیر دے ابو نو رب نے کنی عزت دے چھڑی ہے اے دی امی نو رب نے کنہ کو مقام دے چھڑی ہے آتواڈے بھی بچے ہون گے ذرا توجہ فرمانا میں اپنے پیغمبر علیہ السلام دا ایک فرمان سنان لگا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ اچیا کون صلی اللہ تو انہوں دے کہہ کے درود پڑھوانا لگتا ہے ہر ویلے تو انہوں کہنا پائے گا آکھو صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر ویکھو میں تو انہوں ہون تک آکھے آکھو سبحان اللہ نہیں نہ آکھیا وہ تو آکھنی ہے تو اپنے لئے آکھنی جے مینو تقریر واسطے تواڈی سبحان اللہ دی لوڑ نہیں پر جے تسی درود نہ پڑھو گے تو پھر ٹینشن ہوندی ہے کہ اسی تے رحمتاں لین آئے ہاں لانتاں لین تے نہیں آئے تے میرے نبی نے فرمایا جڑا نام ہے میرا سن کے درود نہیں پڑھدا رب دیاں او دے تے کی برسدیاں نے لانتاں تے جڑا نام میرا سن کے درود پڑھدا رب دیاں او دے تے کی ہوندیاں نے رحمتاں تے یار دکھ ہوندا ہے کہ تسی درود نہ پڑھو تے رب دیاں رحمتاں تو محروم ہو جاؤ اس واسطے درود ذرا گج وج کے پڑھو باقی تہاڈی مرضی ہے جو مرضی کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا مات الانسان انقطع عملہ جدو بندہ فوت ہو جاندہ ہے وہ دے عمال دا سلسلہ منقطع ہو جاندہ ہے نمازاں جیڑیاں پڑھنیاں سن پڑھ لیاں نہیں مرن تو بعد ہن کوئی نماز نہیں ہو جیڑے روزے رکھنے سانی رکھ لینی مرن تو بعد کوئی روزے نہیں ہو حج عمرے جیڑے کرنے سانی کر لینی مرن تو بعد کوئی حج عمرہ نہیں ہو زکاتاں جیڑیاں دینیاں سانی دے لیاں نہیں مرن تو بعد کوئی زکاة نہیں ہو رجسٹر تیرے بند ہو گئے نے لیکن میرے پیغمبر علیہ السلام فرماندے نے 3 قسم دے اعمال ایسے نے جدا انسان نو مرن تو بعد بھی فائدہ پہنچدا رہندا ہے جدا انسان نو مرن تو بعد بھی اجر ملدا رہندا ہے اللہ دے نبیو کیڑے 3 عمل نے نبی پاک فرماندے نے پہلا عمل صدقۃ جاریۃ اگر کوئی بندہ اپنی زندگی دے اندر کوئی صدقہ جاریہ کر جاندا ہے صدقہ جاریہ کی ہے کوئی مسجد بنا جاندہ ہے کوئی مدرسہ بنا جاندہ ہے کوئی فری ڈسپینسری غریباں واسطے بنا جاندہ ہے کسی جگہ تے کھوہ کڈا جاندہ ہے کسی جگہ تے نلکا لگوا جاندہ ہے کوئی اس طرح دا رفائی کام کر جاندہ ہے جدے تو دنیا دے لوگ فائدہ اٹھان دے رہے ہیں فرمایا جب تک ہو دے تو فائدہ اٹھایا جاندہ رہے گا ان مرن تو بعد بھی اللہ اجر تے ثواب عطا فرمان دے رہن گے نمبر 2 اللہ دے نبی فرمان دے نے او علم ينتفع به یا کوئی علم سکھا گیا ہے قرآن دا علم سکھا گیا ہے حدیث دا علم سکھا گیا ہے لوگوں سے علم تو فائدہ اٹھا رہے ہیں پڑھن والے عدت عمل کر رہے ہیں سنن والے عمل کر رہے ہیں اگوں لوگاں نو پڑھا رہے ہیں علم نو اگے عام کر رہے ہیں فرمایا جب تک او دا پڑھایا علم اگے چلدا رہے گا عرشاں والا رب اس علم سکھان والے نو مرن تو بعد بھی اجر تے ثواب عطا
فرماندہ رہے گا۔ اور نمبر 3 میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے او ولد صالح یدعو لہو، یا پھر مرن والا نیک اولاد چھڑ جاندہ ہے جیڑی اولاد دے واسطے دعاواں کر دی ہے۔ اے 3 چیزاں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جدو فوت ہونے والا فوت ہو جاندہ ہے اے 3 چیزاں دا انہوں مرن تو بعد بھی اجر ملدا رہندا ہے۔ او میرے دوستا میں 2 چیزاں دے حوالے نال رغبت دلانا چاہنا۔ اب ایکنا قاری عبدالرزاق صاحب نے اس بچے نو حفظ کروایا ہے، اے بچہ جدوں تک قرآن پڑھدا رہے گا ایک ایک حرف دے بدلے رب اس بچے نو بھی 10 نیکیاں عطا فرمان گے، اے دے استاد نو بھی اللہ ہر حرف دے بدلے 10 نیکیاں عطا فرمان گے۔ اور صرف اے دے استاد نو ہی نہیں بلکہ اے دے استاد دے استاد نو اگوں او دے استاد نو اگوں او دے استاد نو اگوں او دے استاد نو۔ اے حافظ محمد زبیر جدو قرآن دا ایک حرف پڑھے گا اللہ ایک حرف دے بدلے اس حافظ صاحب نو بھی 10 نیکیاں عطا کرن گے۔ اے دے استاد قاری عبدالرزاق نو 10 نیکیاں عطا کرن گے، قاری صاحب دے استاد نو رب 10 نیکیاں عطا کرن گے، اگونا دے استاد نو 10 نیکیاں عطا کرن گے، اگونا دے استاد نو 10 نیکیاں عطا کرن گے۔ اے نیکیاں دا سلسلہ چلتا جائے گا حتیٰ کہ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نام اعمال دے اندر بھی اللہ اس بچے دے ایک حرف پڑھن دی وجہ تو 10 نیکیاں درج فرما دیں گے۔ ویکھیا جے اے حافظ کنیاں لئی صدقہ جاریہ بنے ہیں، اپنے قاری صاحب واسطے بھی، اپنے قاری صاحب دے استاد واسطے بھی، اگوں دے استاد واسطے، اگوں دے استاد واسطے، اگوں دے استاد واسطے، سلسلہ چل پیا ہے، اے رکنا ہی نہیں، اے مکنا ہی نہیں۔ اے آؤ جے تسی بھی چاندے ہو تو آڈا نیکیاں دا سلسلہ چلتا رہے، قرآن نال جڑ جاؤ۔ کدے نال جڑ جاؤ؟ قرآن نال جڑ جاؤ، میرے نبی دے فرمان نال جڑ جاؤ۔ تے دوجی گل نبی پاک فرماندے نے والد صالح یدعو لہو، اے بندہ دنیا دے اندر اپنی نیک اولاد چھڑ گیا۔ کی چھڑ گیا ہے؟ نیک اولاد چھڑ گیا ہے۔ یدعو لہو جیڑی او دے واسطے دعاواں کر دیئے۔ اتھے میں تھوڑی وضاحت کرنا چاہنا، نیک اولاد کی نواندے نے ساڑھے کئی دنیا دار لوگاں دا خیال ہے نیک اولاد ہو ہوندی ہے جیڑی ماں پیو دا خرچہ پانی دا خیال رکھے، ماں پیو نو روٹی ٹکر ٹائم نال دے وے، ماں پیو دے دوائی دارو دا خیال رکھے، خرچہ پیسے پوسے ماں پیو نو دیندے رہن، دوائی دارو لیا کے دیندے رہن، اندھے نے بڑی نیک اولاد ہے، میرا بڑا دھیان رکھ دیئے۔ پر آنا میرے دوستا، میرے پیغمبر علیہ السلام نے نیک اولاد دی جڑی تعریف فرمائی ہے، کی فرمائی ہے؟ یدعو لہو، سارے آکو یدعو لہو، سارے آکو یدعو، کی میں نے دا نیک اولاد اوے جڑی اپنے ماں پیو لئی کی کرے؟ دعا کرے۔ دعا کیڑی اولاد کرے گی؟ جیڑی اولاد قرآن پڑھے گی، جیڑی اولاد نماز پڑھے گی، جیڑی اولاد ہاتھ بن کے رب دے سامنے کھلوئے گی، اوئی دعا کرے گی نا۔ جواری اولاد بھی دعا کر سکتی ہے، شرابی اولاد بھی دعا کرے گی ماں پیو لئی، بدکار اولاد بھی دعا کرے گی، بے نماز اولاد تیرے واسطے دعا کرے گی، جن نے نماز نہیں پڑھنی تیرے لئے دعا کتھوں کرے گا؟ جے تیری اولاد نمازی ہوئے گی، قرآن پڑھنے والی ہوئے گی، تو جدو نماز پڑھے گی نا اولاد، تو پھر تشہد دے اندر دعا کرے گی، ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی۔ آؤندی جے، اوے آؤندی جے کہ نہیں جے آؤندی؟
نکیاں نکیاں بالا نو مسجد قاری صاحب یاد کرواندے رہے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی اچھی بولو والدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے اولاد نماز پڑھ دیئے تشہد دے اندر اولاد بیٹھی ہے، بیٹا تشہد وچ بیٹھا ہے، بیٹی تشہد دے اندر بیٹھی ہے تے سلام پھیرن تو پہلا اے اولاد دعا کر دی ہے عرش مالیا مینوں بھی نمازی بنا دے، میری اولاد نو بھی نمازی بنا دے تے یا اللہ مینوں بھی معاف کر دے، والدیا تے میرے ماں پیو نو بھی معاف فرما دے، اللہ مینوں بھی بخش دے، میری ماں تے میرے باپ نو بھی بخش دے۔ فجر ویلے بھی ایوئی دعا، ظہر ویلے بھی ایوئی دعا، عصر ویلے بھی ایوئی دعا، مغرب ویلے بھی ایوئی دعا، عشاء ویلے بھی ایوئی دعا، فرضاں وچ بھی ایوئی دعا، نفلاں وچ بھی ایوئی دعا، وتراں وچ بھی ایوئی دعا، سنتاں وچ بھی ایوئی دعا، جے رب توفیق دے وے تہجد ویلے بھی ایوئی دعا۔ اور جدو تیرے واسطے تیری اولاد ساری دی ساری دن رات دے اندر متعدد مرتبہ دعا کرے گی ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی تے دس مینوں پھر رب تیری قبر کھلی کیوں نہیں کرے گا؟ رب تیری قبر نو جنت دا باغیچہ کیوں نہیں بنائے گا؟ رب تینوں قبر وچ سکون کیوں نہیں عطا کرے گا؟ رب تیرے درجے کیوں نہیں بلند کرے گا؟ اللہ تیرے گناہ کیوں نہیں معاف کرے گا؟ اور رب تینوں جنتاں چ اچا مکان کیوں نہیں عطا فرمائے گا؟ جدو دن رات اولاد دعا کرے گی، حدیث میں چاہتا ہے ایدہ ایک درجہ بلند کر دیتا جاندہ ہے، اینوں مقام دیتا جاندہ ہے، قبر وچ اینوں جناب سکون دیتا جاندہ ہے۔ تے یہ سوال کردہ ہے مینوں اے جیڑی عظمت شان ملی ہے، مقام ملے ہے، درجہ ملے ہے، کیوں ملے ہے؟ تے دسن والے دس دینے تیری اولاد نے تیرے لئی مغفرت دی دعا کیتی ہے، جدی وجہ تو اللہ نے تینوں درجہ تے مقام اونچا عطا فرما دیتا ہے۔ اے آؤ اپنے لئی صدقہ جاریہ بناؤ، اپنی اولاداں نو قرآن پڑھاؤ، اپنی اولاداں نو قرآن نال جوڑ دیو، تواڈے لئی صدقہ جاریہ بن جان گے، ذریعہ نجات بن جان گے۔ اللہ اللہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا کل قیامت دا دن ہونا ہے تے رب نے اس قرآن دے نال جڑ جان والا حافظ قرآن، عالم قرآن، عامل قرآن، ایک گلنا تین نہیں یاد رکھیا جے، قرآن دا حافظ بھی ہوئے، قرآن دا عالم بھی ہوئے تے قرآن دا عامل بھی ہوئے۔ عمل شرط ہے، عمل شرط ہے، حافظ قرآن ہوئے قرآن تے عمل نہ کرے اے عام لوکاں نالوں زیادہ گناہگار بن جاندہ ہے۔ حافظ قرآن ہوئے قرآن دی مخالفت کرے عام لوکاں نالوں وڈا مجرم بن جاندہ ہے۔ حافظ قرآن ہوئے قرآن دا عالم ہوئے قرآن دی مخالفت کرے عام لوکاں نالوں بڑا مجرم بن جاندہ ہے۔ اے حافظ قرآن بھی ہوئے، اے عالم قرآن بھی ہوئے، اے عامل قرآن بھی ہوئے، اللہ سانو سارے انو قرآن تے عمل کرنے والا بنا دے، آمین آکھو سارے۔ فرمایا میرے پیغمبر علیہ السلام نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ اس قرآن دے عالم نو تے قرآن تے عمل کرن والے نو آکھن گے اے قرآن تے عمل کرن والے تے قرآن دا علم حاصل کرن والے آنا میں رب تے نو کہنا اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا، آنا قرآن پڑھ دا جا تے جنت دیاں سیڑیاں چڑھ دا جا،
انج پڑھی جی میں دنیا دے اندر ٹھہر ٹھہر کے پڑھنا سیں، جی میں دنیا چ سوار سوار کے پڑھنا سیں، جی میں دنیا دے اندر تجوید نال پڑھنا سیں، جی میں دنیا دے اندر ترتیل نال پڑھنا سیں۔ ایتھوں یہ بھی پتہ لگا کہ قرآن بنا سوار کے پڑھنا چاہیے، تجوید نال ترتیل نال پڑھنا چاہیے، یعلمون تعلمون نہیں کرنا چاہیے جی میں کہ عام حافظ ساڈے کرتے ہیں۔ ہاں جی ساری ایت دی سمجھ نہیں لگتی، بس اخیر تے یعلمون تعلمون دی سمجھ لگتی ہے۔ ہاں جی سارا قرآن بندہ انج پڑھے ایک ایک لفظ دی سمجھ آئے۔ فرمایا ورتل کما کنت ترتل فی الدنیا، انج قرآن پڑھ جی میں دنیا دے اندر ترتیل نال پڑھنا سیں، تے قرآن پڑھدا جا جنت دیاں سیڑھیاں چڑھدا جا، جتھے قرآن دا وناس آئے گا اوتھے میں جنت وچ تیرا محل بنا دے مانگا۔ ہون قرآن دے پارے کنے نے 30 پارے نے، ہون 30 پارے قرآن دے ایک حافظ آپ پڑھنا شروع کر دے وے تے پڑھنا کیویں میں بنا سوار کے پھبا کے پیار نل محبت نل۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ انجو بندہ بنا سوار کے ٹھہر ٹھہر کے پیار نل محبت نل پڑھدا جائے تے ذرا اندازہ کرو ہاں جنت چ کڈا کو اونچا مقام اللہ عطا فرمائے گا۔ عظمت قرآن پڑھنے والیاں دی، قرآن نو سینے چ محفوظ کرنے والیاں دی۔ اچھا ایک قرآن پڑھنے والیاں دی حافظاں دی انی عظمت ہے تے جنہاں نے انہاں نو قرآن پڑھایا ہے ماں تے باپ انہاں دا کنہ کو مقام ہوئے گا، اس والدین دی کنی کو عظمت ہوئے گی۔ جس طرح کہ تسی سندے رہندے ہو ایک مشہور روایت ہے کہ حافظ قرآن دے والدین نو ایسا تاج پہنایا جائے گا جدی روشنی سورج کی روشنی نالو زیادہ ہوئے گی۔ حافظ قرآن دا مقام، او دے والدین دا مقام، آجو قرآن نال جڑ جاؤ، بڑی عزت جے، بڑی عظمت جے، بڑا شان جے۔ اپنے بچیاں نو قرآن پڑھاؤ، قرآن یاد کراؤ، قرآن سکھو، قرآن تے عمل کرو، قرآن دے عامل بن جاؤ، کیونکہ نجات ہو دی ہونی ہے جڑا قرآن تے عمل کرے گا۔ آخری گل کر کے بات ختم کرا، قرآن پڑھیے نا تے ثواب تے تو پتہ نہ ملدا ہی ہے۔ یہ تو تہاں سنیا ہی ہے کہ ایک حرف پڑھیاں کنیاں نیکیاں ملدیاں نے؟ 10 نیکیاں ماشاءاللہ۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جیڑا بندہ قرآن دا ایک حرف پڑھ دے میرا رب او دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں درج فرما دیندا ہے۔ اور میرے پیغمبر نے فرمایا میں نہیں کہندا کہ الف لام میم ایک حرف ہے، نہیں،
الفن حرف واللام حرف ومیم حرف. الف ایک حرف ہے، لام ایک حرف ہے، میم ایک حرف ہے. جیڑا بندہ الف لام میم پڑھ دے میرا رب او دے نام اعمال وچ 3 نیکیاں درج فرما دیندے نے. اور مولانا محمد حسین شیخو پوری کہو رحمت اللہ علیہ فرما گئے نا، لے گئے نے، ترجمانی کر گئے نے، حدیث دا ترجمہ کر گئے نے. فرماندے نے ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں. اور قرآن نال جڑ جان والے ہو آپ دیکھو قرآن پڑھن دا کنا کو مقام ہے. ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں ہم دیاں دور جو سیائیاں نے دل دیاں تے جنت دیاں اورا نالے ویخ کے نے کھل دیاں. اور قرآن پڑھن والے جنت دیاں اورا نالے ویخ کے نے کھل دیاں تے مولا نے قسمت تیری چنگی بنائی. چٹھی آسمانو احمد سرور نو آئی. تے ایک نصیحت کرتے نے ہم نے کھول کے کان سن لے میری یہ پینانی. اور کھول کے کان سن لے میرے آپائی آوے. کھول کے کان سن لے میرے بزرگ آوے. کھول کے کان سن لے میرے بچے آوے. کھول کے کان سن لے میری یہ پینانی. پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی. تو اس جہان اتے بیٹھ نہیں رہنانی. شاید اج کل موت سر اتے آئی. چٹھی آسمانو احمد سرور نو آئی. رب دے قرآن نال جڑ جاؤ. قرآن دا ایک حرف پڑھو گے اللہ 10 نیکیاں عطا فرمان گے. اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ قرآن پڑھدا رہا، جیڑا بندہ قرآن دیاں تلاوتاں کردا رہا، کل قیامت دا دن ہوئے گا جدوں اللہ دے دربار دے اندر بندہ پیش ہوئے گا تے میرا رب دا قرآن اس بندے تے سایہ کردا آئے گا. جیڑا سورت بقرہ دیاں تلاوتاں کردا رہا، جیڑا سورت آل عمران دیاں تلاوتاں کردا رہا، جیڑا رب دے قرآن نو پڑھدا رہا. فرمایا جدوں کل قیامت نو آئے گا ایک قرآن دے سر دے اتے پرندیاں دی طرح سایہ کر دیاں آئے گا. تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے رب دے سامنے آ کے اے قرآن اللہ نال اے دے حق وچ جھگڑا کرے گا. آکے گا ربا اے بندہ مینوں پڑھدا رہا، میریاں تلاوتاں کردا رہا، اللہ میں تیرے اگے دے حق دے اندر سفارشاں کرنا، اللہ میریاں سفارشاں قبول فرما کے اے دے گناہ معاف فرما دے. نبی پاک فرماندے نے فایو شفان رمضان دے روزے بھی شفاعت کرن گے، رب دا قرآن بھی سفارشاں کرے گا. روزے آکھن گے اللہ صبح تو لے کے شام تک اسائنو کھان پین تو روکی رکھیا. قرآن آکے گا اللہ میں نو راتی سون تو روکی رکھیا، اے رات نو میریاں تلاوتاں کردا سی، اللہ ساڈی دے حق وچ شفاعت قبول فرما لے. نبی پاک فرماندے نے اللہ دیاں سفارشاں قبول فرما کے اس بندے دے گناہ معاف کر کے جنت دا داخلہ عطا فرما دیں گے. اوے اگر چاہندے ہو ایک قرآن تواڈے حق میں سفارش کرے، آؤ قرآن نال جڑ جاؤ، قرآن دے نال اپنا تعلق مضبوط کر لو. اور قرآن نال جڑو گے اللہ قرآن نال جڑن دی وجہ تو دل دا سکون عطا فرما دیں گے. اسی اگے سن رہے سو میرے تو قبل جڑے حضرت صاحب بیان فرما رہے سن انہاں یہ آیت پڑھی سی. اللہ فرماندے نے الا بذکر اللہ تطمئن القلوب. اور لوگوں خبردار اے سکون دنیا دے مال دے وچ نہیں جے، اے سکون دنیا دیاں دولتاں دے اندر نہیں جے، اے چین دنیا دیاں عیاشیاں دے اندر نہیں جے. اللہ سکون کتھوں ملے گا؟ فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. اے سکون ملے گا
اللہ دے ذکر تو ملے گا، اور رب دا قرآن اللہ دا ذکر ہے۔ فرمایا قرآن پڑھو گے اللہ سکون عطا فرمائے گا۔ کئی لوگ آندے نے جی سانو سکون نہیں ملدا، میں تے قرآن دیاں تلاوتاں بھی کرنا مینوں چین نہیں ملدا۔ میں کیا پھر تو قرآن نو سمجھیا ہی نہیں، رب نے سکون دی گل کیتی ہے، پر نال میرے رب نے اے بھی دس چڑھیا ہے سکون ملنا کنہاں نو ہے، اللہ کنہاں نو ملنا ہے۔ فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب الذین آمنوا وعملوا الصالحات الذین آمنوا وعملوا الصالحات۔ اے قرآن اللہ دا ذکر ہے، اے دنال دلانو سکون مل دے۔ اللہ کنہ دے دلانو مل دے؟ فرمایا جنہ دے دلان چ ایمان ہے تے جنہ دا قرآن تے عمل ہے، جنہ دے دلان چ ایمان ہے تے جنہ دا قرآن تے بولو کی ہے عمل ہے۔ او جدو قرآن پڑھ دینے اللہ انہاں دے دلانو سکون عطا فرما دیندہ ہے، اللہ انہاں دے دلانو چین عطا فرما دیندہ ہے۔ تے آج جیڑیاں جو سانو پریشانیاں چمڑیاں نے، دکھ تکلیفاں تنگ دستیاں چمڑیاں نے، اے پتا دے کیا انہیں ایک قرآن تو ناتا توڑن دی وجہ تو جے آنکھو گے کتھے لکھے ہے؟ قرآن اج لکھے ہے 16واں پارہ ہے۔ مولا فرماندے نے من آرز عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامت اعمی ونحشره یوم القیامت اعمی۔ اللہ فرماندے نے من آرز عن ذکری، اور جیڑا میرے ذکر تو اعراض کر دے، اور قرآن اللہ دا ذکر ہے، قرآن اللہ دا ذکر ہے۔ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ قرآن اللہ دا ذکر ہے۔ فرمایا جیڑا میرے ذکر تو منہ موڑ لیندہ ہے، جیڑا میرے ذکر تو اعراض کر جاندہ ہے، جیڑا میرے ذکر تو منہ پھیر لیندہ ہے، رب دے قرآن تو جیڑا منہ پھیر لیندہ ہے۔ منہ پھیرن دا کی مطلب ہے؟ قرآن پڑھدا نہیں، قرآن سمجھدا نہیں، قرآن تے عمل کردا نہیں، قرآن نال ناتا جوڑدا نہیں، قرآن نال پیار کردا نہیں، قرآن نال محبت کردا نہیں۔ اگر میں ایک گل پوچھاں تے شاید تھوڑے ہی لوگ ہون گے جڑے آکھن گے کہ اساں قرآن نو کھولے ہے۔ کیوں جی بلا دسو ہاں تواڈے چو کنے بندے نے جنہاں نے ایس مہینے چ قرآن نو کھول کے ایک صفحہ پڑھیا ہوئے؟ اندازہ کر لو، ہاتھ تھلے کرو، اندازہ کر لو ساڑھے کرامچ برکت کیویں آئے، رحمت کیویں آئے۔ اساں قرآن نو کھولنا گوارا نہیں کر دے، پڑھنا گوارا نہیں کر دے، سمجھنا تے دور دی گل ہے۔ اور میرے رب نے کی آکھے ہے؟ من آرز عن ذکری، جیڑا میرے ذکر تو منہ موڑ لیندہ ہے، میں کی کرنا؟ فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، میں او دی معیشت تنگ کر دینا۔ میں او دی کی تنگ کر دینا؟ ذرا بولو، میں گل سمجھانی ہے، کی تنگ کر دینا؟ معیشت۔ معیشت دا معنی اساں لوکاں لے ہے ہو رہے ہو غریب ہو جاندے، ہو رہے ہو دے دانے نہیں اگدے، ہو رہے ہو دی پیلی چوں فائدہ انہوں گھٹ ہوندہ ہے، گھاٹا پہ جاندہ سو، ہو رہے انہوں نقصان ہو جاندہ ہے، وہ دے پڑھولے جو دانے مک جاندے نے۔ کیوں جی اے ایسا مطلب لیا ہے نا معیشت تنگ ہوندہ۔ جبکہ اسی وینے ہیں جن نے اللہ دے نافرمان تے قرآن تو دور نے وہ اونے ہی زیادہ دولت مند نے۔ انہیں گل ہے کہ نہیں؟ پیسہ انہاں کول بڑا ہے، مال انہاں کول بڑا ہے، رب آندہ میں معیشت تنگ کر دینا۔ اور معیشت تنگ کرن دا اے مطلب نہیں کہ رب دانے تھوڑے کر دیندہ ہے، دانے انہیں ہی رہندے نے جنہیں او دی قسمت چین ہے۔ معیشت تنگ کرن دا مطلب ہے اللہ او دی زندگی وچوں سکون کھو لیندے ہے، چین کھو لیندے ہے۔ لکھ پتیے کروڑ پتیے پر رات نو گولیاں کھایوں بغیر نیندر پیندی، کوٹھیاں بنگلیاں دا مالک ہے، 10 گن مین اگے پیچھے نے، کدرے کوئی فیر نہ مار چھڑے، کلا گھروں باہر نکل سکدا۔
اللہ کہندا تو میرے ذکر تو منہ موڑیا میں تیرا جینا حرام کر دیاں گا، تو سکھ دا سا لے کے بخا۔ اور جینا حرام ساڈا ہویا کہ نہیں ہویا؟ تنگ ہویا کہ نہیں ہوئے؟ کادے تو ہویا؟ قرآن تو منہ موڑے۔ اور آخرت نو کی ہونا ہے؟ قیامت والے دن اللہ فرماندے نے اسی انیاں کر کے اٹھاواں گے۔ کی کر کے اٹھاواں گے؟ بولو انیاں۔ تے اے آکھے گا اللہ میں تے دنیا چ بڑا وینا سا، رب لما حشرتنی آما وقد کنت بصیرا، اللہ میری تے دنیا جو بنائی بڑی تیزی، کلو میٹر دور، میل میل دور میں ویکھ لینا سا، اللہ آج میں نو انیا کر کے کیوں اٹھایا ہی؟ اگو جواب آئے گا کذالک اتتک آیاتنا فنسیتہا وکذالک اليوم تنسا، تیرے کول ساڑیاں آیتاں آئیاں سن، تو اونا نو بھلا دیتا، اج اساں تینوں بھلا دیتا۔ قرآن تو اعراض نہ کر، قرآن نال تعلق جوڑ، قرآن نال محبت کر، قرآن نال پیار کر، اپنی اولاد نو قرآن پڑھا، بیٹیاں نو پڑھا، بیٹیاں نو پڑھا، آپ پڑھ، قرآن زبانی یاد کر، قرآن نو اپنے سینے وچ محفوظ کر، اللہ تیرے سینے نو بلندیاں عطا فرمائے گا۔ اللہ مینوں تانوں کتاب و سنت عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، اللہ قرآن نال صحیح معنی وچ محبت پیار کرن دی توفیق عطا فرمائے، اور جس بچے نے قرآن حفظ کیتا ہے اللہ انہوں قرآن دا عالم با عمل بنائے، ایدے والدین واسطے اللہ انہوں صدقہ جاریہ، نجات دا ذریعہ، مقام دی بلندی دا ذریعہ بنائے، اور جس استاد نے انہوں پڑھایا ہے اللہ اس استاد نو اور اگو دے استاد نو انہاں دے والدین نو اللہ دنیا آخرتیاں حقیقی کامیابیاں عطا فرمائے۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔